گفتگو دا جڑا عنوان ہے وما خلقت الجن والانس الا لیعبدون کہ اسا انسان حضرت انسان وما خلقت الجن اسا جناں نو پیدا کیتا والانس انساناں نو بڑھایا کیوں ہے مقصد کہ الا لیعبدون تاکہ وہ میری عبادت کرے وہ میری عبادت کرے عبادت انسان کوئی چیز انسان دیکھ کے نا اس میں یقین تے تسلی تھی ویندی ہے حضرت سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمینین اسانو تو قرآن دی آیات تے اتنا بھروسہ تے یقین نہ آیا جتنا کرنا چاہیے ہے سانو تاکہ اگر آوے ہاں تو ہن سنو سید عائشہ فرمینین جس جڑے حضور نے فرمایا نا کہ قبر میت نو دبیندی ہے نیکوکار دی ہور صورت ہوندی ہے گناہگار دی ہور صورت ہوندی ہے حدیث پاک میں سنایا ہونا جڑے او لوگ ہن نا چنگے تے اعلیٰ صفات دے لوگ ان او حضور دی حدیث سن دے تو انہاں نوں راتی نیندرا کونا نہ دیا حضرت سید عائشہ فرمینین جس جڑے حضور نے فرمایا نا قبر انسان نو دبیندی ہے تے میری نیندرا اڑ گئی میں دوجے جڑے پوچھا یا رسول اللہ ایک قبر جس نے انسان نو دبیندی ہے تکلیف تا ظاہر دباون دے نال ہوندی ہے تے ایک کتنی تکلیف انسان نو تے میت نو آسی آپ نے بڑا خوبصورت جملہ بولا اور بڑی خوبصورت عزت افزائی کی اس امت دے انہاں لوگاں دی جڑے اللہ رسول راضی کر رہے فرمایا کہ جنہیں ماں اپنے بچے دا سر دبائی دیے نا اس نو صحیح کرنے واسطے کہ اس نو تکلیف نہیں تھی فرمایا نیکوکار قبر چ ونجے تے قبر انہیں دبے یعنی جنہیں سر گھٹیندا ہے تے تکلیف نہیں ہوندی فرمایا اگر کوئی نیک بندہ قبر کے اندر ویسی تے قبر دبیسی اس نو بھی صحیح لیکن ان دبیسی جنہیں ماں اپنے بچے دے سر نو دبیندی ہے تے اون اس نو تکلیف محسوس نہیں تھی سی تے لیکن اس دے وائس ورسا سوچو اس دے الٹ سوچو اگر ایسا شخص جڑا قبر وچ پہنچ ونجے تے قبر اس نو دباوے تے دنیا تے اس کوئی اللہ رسول نو راضی کرنے والی گل نہ کیتی فرمایا وقت اینی حضور نے فرمایا کہ جسے قبر دویسی تے ایک پاسے دیاں پسلیاں دوجے پسلی دیاں پسلیاں پہ وسط الامان والحفیظ یہ لوگ سانو بس بعد چ یہ گلاں یاد ہیں جے تساں جناب ڈراوے والی گلاں سنے دیو تے قرآنی تے حدیث بھی تے ڈراوے والی گلاں سنائیں نیریاں پیریاں میٹھیاں گلاں سن کے اساں آکھو اس گل نو کہ جناب اساں بخشے ونجنا ہے کہ دنیا تے آون دا مقصد کیا ہے اللہ اور اس رسول نو نہیں بولنا کہ وہ اساں پسے پش ڈال دیتا ہے ذکر الہی عبادت الہی نو پسے پش ڈال کے اساں دنیا تے وقت ایک چیز گن کے ونجنا چاہتے ہیں بھئی سارا کچھ ہی اساں حضور تے مطلب ولیاں تے نبیاں تے چھوڑ دیتا کہ آپ حضور بخشوے سن حضور دا کام ہی یہ ہے کہ آپ گناہگاراں دی شفاعت واسطے دنیا تے تشریف لائے لیکن سارے پلے بھی تو کوشش ہونی چاہیے کہ اساں قیامت اللہ عرض کرسوں یا رسول اللہ گناہگار ہسے کوشش کیتی سے رب نو مناؤں کہ تہاڈی بھی فرما برداری کروں لیکن کچھ غلطیاں ہو گئی ہیں تے آج کرم فرماؤ ساری سفارش فرماؤ بندہ یہ گل آکھن دا تے ہوے نا یار یہ بندہ گل آکھ تا سکے قیامت اللہ اتنے جوگا تو ہوئے تھے جب بندہ اتنے جوگا ہی نہ ہوئے تو وقت قیامت والے انسان کی کرے سی جسے حضور کے سامنے بندہ شفاعت واسطے ہوں بھی اگر کوئی افسر ہوئے آلہ عہدے والا ہوئے وہ بندہ بندے نو کوئی آرڈر دے بندہ اس دی حکم عدولی کر کے بات اس دے سامنے گیا کھڑا ہوئے وہ ایک دفعہ معاف کر دے سی آکسی چل یار ایک چانس تینوں دے ہے دوجا بات بندہ اس دی حکم عدولی کر کے بات اس دے سامنے گیا کھڑا ہوئے بھائی میرا کام کر دے یا سفارش کرندا پیا ہوئے باتوں آکسی یار اگے تینوں دسا ہے کہ تے میرا کام نہیں کیتا یا تے میری حکم تے عمل نہیں کیتا تے بلا تو نافرمانی کر کے میرے کول آ گئے کہ دنیا میں جڑا حکمران تے مالک تیرا وہ تینوں دھتکار دے سی تینوں سزا دے سی لیکن وہ مالک ایک نہیں دا نہیں 100 نہیں 1000 نہیں کروڑاں درجہ چ سب کی نافرمانیاں کیتے ہیں لیکن واتی یہ وعدہ میرے دار تے یار تو مجھے دل نال آتا صحیح واتی تے نہیں میں بخشش فرما کہ اس رب اس مالک تے اس عارضی مالک دا فرق ہے کہ عارضی مالک جڑا ہے وہ تانوں سزا دے سی تہاڈی غلطی دی سزا دے سی تہاڈی نافرمانی دی سزا دے سی تانوں ایک ادا چانس دے سی یا زیادہ سے زیادہ 3 چانس دے سی لیکن وہ مالک تانوں زندگی دے ہر موڑ تے چانس دے سی وہ زندگی دے ہر موڑ تے تانوں آفر دے سی وہ زندگی دے ہر موڑ تے تہاڈا خیال کرے سی وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ فرمائندا ہے قرآن وچ کہ اساں جن و انسان نو جن و انس نو اساں اپنی عبادت واسطے پیدا کیتا ہن عبادت واسطے تے یار فرشتے بھی کافی ہیں تھوڑے فرشتے اتنے زیادہ کہ حضور نے فرمایا کہ میرے روزہ انور تے جڑے فرشتے آندے نا انہاں دی تعداد 70,000 ہوگی کتنی بولو ذرا 70,000 فرشتہ جڑا صبح آندا ہے میرے روزہ انور تے درود و سلام پڑھدا سبحان اللہ
کہ درود السلام بہت بڑی عبادت ہے. اس وقت درود السلام اکثر اپنی زبانہ تے جاری رکھا کرو. اس نال زبانہ پاک تھینیاں، اس نال ایمان تازہ تھیندا ہے، اس نال روح دی غذا ہوندی ہے. اس واسطے درود پاک کثرت نال پڑھا کرو. فرمایا ایک ٹائم وچ کتنے فرشتے آنے؟ 70,000 فرشتے جڑے صبح آنے تے وقت صبح والی دی ڈیوٹی ختم ہو ویندی ہے، وقت شام والے آنے جنہاں دی تعداد بھی 70,000 ہوندی ہے. یعنی 70,000 صبح 70,000 شام. تے جیڑے صبح تے شام پڑھ گئے والا قیامت تک واری کوئی نہیں آوے. والا قیامت تک واری توجہ میرے قیامت تک واری 70,000 صبح تے 70,000 شامی. یعنی ایک دہاڑ دے اندر 24 گھنٹے دے اندر جڑے فرشتے حضور دی ذات تے درود و سلام پڑھن آندے انہاں دی تعداد 1,40,000 ہے. لیکن قیامت تک دوبارہ انہاں دی واری کوئی نہ ہوسی. ہن تعداد دا اندازہ تساں آپ لاؤ کہ اللہ دی نورانی مخلوق کتنی ہوسی. سبحان اللہ سبحان اللہ. نورانی مخلوق کتنی ہوسی. بس اللہ نے کوئی عبادت دی لوڑ آئی انسانہ دی؟ بندہ دی عبادت دی لوڑ آئی؟ جنہ دی عبادت دی لوڑ آئی کہ وہ اللہ اکبر آکھن، سبحان اللہ آکھن، سبحان ربی یل اعلیٰ آکھن، سبحان ربی یل عظیم آکھن. وہ آکھن رب میں تیری بارگاہ چ کھڑا، میں تینوں سبحان اللہ آدا پیا، میں تینوں اللہ اکبر آدا پیا، میں تیری تسبیح تحلیل اور تکبیر پڑھدا پیا. اس ضرورت کو نہ اللہ نو اس چیز دی. لیکن اللہ تعالیٰ نے انسان عقل شعور دل لے کے دنیا تے چھوڑ دیتا. ہاں میں رستہ صراط مستقیم بھی دکھا دیتا ہے تے نال تینوں اختیار ہی دے دیتا ہے کہ ہن پٹھے کام ہی تیرے سامنے تے میرے والے کام سامنے. ہن تو اگر ان پٹھے کام نو منہ موڑ کے تے میرے رستے تے چل سے وات میں تیرا درجہ فرشتہ نالوں بھی بڑھا دے. سبحان اللہ سبحان اللہ. فرشتاں دے سردار حضرت جبریل امین ہیں اور انہاں دی آخری حد سدرۃ المنتہا ہے. سبحان. آخری حد کیا ہے؟ سدرۃ المنتہا. سدرۃ المنتہا تو اتاں جبریل امین نہیں وہاں سکتے. اور ہن کون؟ فرشتہ دے سردار ہیں، امام الملائکہ اور سارے نبیاں تے دے قاصد ہیں. وہ پیغام خدائی پیغام ربی گھن کے نبیاں کو لائیں تے فرشتہ دے ہن سردار. تے آخری منزل کتھے ہے؟ سدرۃ المنتہا. اس تو اگامی منازل ہیں سدرۃ المنتہا. اسانو کہہ دسا قرآن بھی دسا سدرۃ المنتہا دے بارے تے نبی جس رات اپنے رب دی ملاقات واسطے تشریف گن گئے آپ بھی دسا سبحان اللہ سبحان کہ سدرۃ المنتہا تے جبریل امین رک گئے. لیکن اس تو اگاں بھی حداں تو اس تو اگاں ہاتھ تے کون گئے؟ انسان گیا. انسان آکھو نا انسان گیا. انسان دا سردار کامل ترین انسان جس دی دنیا کائنات وچ ہور کوئی مقابلہ تے کوئی اس دی مثلیت نہیں. او کامل انسان اس جہاں تے پہنچ گئے جتھے امام الملائکہ فرشتے بھی نہیں پہنچ سکتے. اس واسطے علامہ اقبال فرمائیں فرشتے سے بہتر ہے انسان بننا مگر اس میں پڑتی ہے محنت زیادہ. فرشتے سے بہتر ہے انسان بننا مگر اس میں پڑتی ہے محنت زیادہ. انسان محنت کرے سی زیادہ تو اس دا مقام مطلب قدسیاں نالو بھی اگا نکل ویسی. قدسی موجود ہن کثرت دے نال موجود ہن. لیکن انسان تینوں بڑھاون دا مقصد ہے کہ جس ویلے تیرے اندر دو خواہشاں رکھیاں گئی نا، حیوانی خواہش بھی تے انسانی تے ربی خواہش بھی تقدسی خواہش بھی. وات تو انہاں خواہش حیوانی خواہش نو دبا ونجے تے وات انسانی خواہش نو جڑی حیوانی خواہش ہے اس نو مغلوب کر کے اللہ اور دے رسول دے تعلیم دے مطابق اپنے آپ نو چلے سن تا وات تو حیوانوں تو ممتاز ہو کے فرشتاں دا سردار بن وے. سبحان اللہ. اچھا انسان جڑا حیوان ہے، حیوان وچ دو چیزاں ہیں. ایک اس نو جس لے چارہ لگے تو اس پوچھنا کوئی نہیں ہوندا، بھوک لگے تو چارہ کھاونا ہوندا ہے، اس اپنا پیٹ بھرنا ہوندا ہے. دوسرا اس نو جس لے اپنی جنسی تولید خواہش پوری کرنی ہوئے تو اس نو بھی اگاں نہیں پتا کہ اے میرا رشتے چ کیا لگدا ہے، اس نو کوئی تمیز نہیں. یہ دو گلا ذہن چ رکھا ہے. میں تمہیں ایک مسئلہ سمجھانا پیا کہ حیوان جڑا ہے یعنی جانور جس نو آکھدے ہیں وہ حیوان چارہ کھاون تے بھی اس نو بھوک لگ سی تو چارہ کھا سی. اس نو کوئی ضرورت نہیں کہ وہ جناب پوچھے بسم اللہ پڑھے طریقے نال کھاوے. اس نو بھوک لگ سی اس اپنا پیٹ بھرنا ہے تے جس ویلے اس دی جنسی خواہش اس پوری کرنی ہو سی تاں وی اس نو ضرورت کوئی نہیں کہ حلال حرام دی تمیز کرے سی. ہن انسان نو اللہ بنایا ایک طرف حیوان ہے اس چارہ کھادا ہے اپنی مرضی دے نال، رب دی مرضی دے نال نہیں. اس جنسی عمل کیتا اپنی مرضی دے نال. اسے دے مقابلے اللہ نے اشرف المخلوقات انسان بنایا جیڑا کھاندا بھی رب دی مرضی نال ہے ود جنسی تولید تے جنسی عمل بھی کرنا ہوندا تے رب دی مرضی دے نال کرنا. سبحان اللہ. بس یہ چیز انسان اور جانور دے اندر فرق کریندی ہے. صرف سمجھائے یہ چیز یعنی تمیز انسان نو اشرف المخلوقات بنائندی ہے. تمیز شعور انسان نو اشرف المخلوقات بنائندا ہے. شعور نہ ہوے تے حیوان تے انسان وچ کیا فرق ہے؟ بلکہ قرآن آکھے بل ہوا اولئک کل انعام بل ہم اضل کہ اگر تو انسان حیوانی طریقے نال زندگی گزرے سے نا وقت تو حیوانہ تو بھی بدتر ہے. حیوان نہیں، حیوانہ تو بھی بدتر. اگر ہن دیکھو اسا اپنی زندگی نو کس
منہج تے کس نہج تے کس طریقے دے مطابق بسر کرنا ہے. قرآن نے اسلوب دسا، وہ طریقہ دسا. فرمایا کہ اساں اگر اس طریقے دے نال اپنی زندگی گزار گنسو، فرمایا وت تساں اولئک بل کل انعام نہیں، یعنی جانوراں دی طرح نہیں، بلکہ اچھے انسان اور فرشتوں کی طرف زندگی گزار رہے. احباب زی وقار، نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات تے آئے تو آپ انسانیت دی معراج واسطے تشریف گنائے، انسان نو عزت وقار تے مرتبہ دیون واسطے تشریف گنائے. جڑا انسان زندگی چ دو پیراں تے چلدا رہے اور کھڑے ہو کے چلدا رہے، یعنی انسان جاندار اللہ نے ہور بھی بنائے، جڑے انسان تو بھی طاقتور جاندار ہیں، لیکن اللہ نے انہوں نے جھکا دیتا. اللہ نے انہوں جھکا دیتا. آج دے دینا ہو کہ بھئی ہن ہاتھی ہے تو ہاتھی سر نیواں کر کے چلدا ہے، این اٹھا کے نہیں چل سکدا، لیکن انسان ہے جڑا این سر اٹھا کے چلدا ہے. یہ انسان دی عزت تے تکریم ہے. اچھا میں تانوں ایک ایتھے ہور لطیف جی گل دسی ونجا کہ اے انسان دا اے جڑا متھا اللہ نے بنایا نا، یہ پیشانی، یہ اللہ نے اپنے سامنے جھکن واسطے بنایا. یہ انسان دے واسطے اللہ نے پیشانی جڑی بنائی ہے نا، یہ کسے غیر اللہ دے سامنے جھکن واسطے نہیں بنائی، چاہے وہ کوئی پیر ہوئے، مزار ہوئے، فقیر ہوئے، جو مرضی ہوئے. یہ پیشانی ٹیکنی ہے تو صرف رب دی بارگاہ ٹیکنی، کیونکہ متھا انسان نو اللہ دتا اس واسطے کہ جدہ میں اس نو جو اٹھا کے چلایا تے جدہ میرا حکم ہوئے تے اپنا متھا جھکاوے، جدہ میرا حکم ہوئے تے اپنا متھا ٹیکے، ورنہ غیر اللہ دے سر تے غیر اللہ دے در تے متھا نہیں ٹیکنا. ہاں تساں آکھو جی استاد کئی بئی گل کریندا پے، تساں اپنے والدین دے ہاتھ چوم سکدے ہو، اپنے پیر دے ہاتھ چوم سکدے ہو، اپنے وڈیراں دے ہاتھ چوم سکدے ہو، اپنی ماں دے قدم چوم سکدے ہو، ہاتھ چوم سکدے ہو، ساری گلاں کر سکدے ہو، لیکن یہ متھا نہ ٹیک سکدے. متھا سارے علماء بھی منع نہیں کریں اس گل تو. مینوں یہ افسوس ہے اور میں ستم ظریفی ہے کہ اساں یہ گل عوامی مجمع چ نہ دسن دے جتھے 1000 بندہ بیٹھا ہوندا تاکہ ہر بندے نو پتہ چلے. تساں لوگ بھی سارے الحمدللہ اساں اولیاء دے عزت و عظمت دے قائل ہیں، اساں انہاں دی مطلب خود پیر پرست لوگ ہیں، پیراں دی عزت کریندے ہیں، ادب کریندے ہیں، انہاں دے جناب مرید ہیں. لیکن یہ گل کوئی نہیں کہ کوئی پیر آوے تے تساں اس دی متھا ٹیکی کھڑے ہو، کوئی دربار آوے تے اس دی بھی متھا ٹیکی کھڑے ہو. یہ متھا اللہ اپنے واسطے بنایا جی. یہ پیشانی صرف رب دے سامنے جھکے، بس رب دے سامنے جھکے تو بات اس پیشانی دی عزت اللہ نے رکھیندا ہے، کسے غیر دے سامنے جھکن ہی نہیں دیندا. سبحان اللہ. باقی تھائی اگر ضرورت پیش آ ونجے کہ تھائی تساں حاجت مند بن ونجو کہ ہن ساری دنیا دے دروازے بند ہو گئے تے میں کیا کراں. اللہ فرماتا ہے جو متھا صرف مینوں جھکاون واسطے رکھا ہوا ہے کہ تو میرے سامنے جھکیندا رہے تے میرے آرڈر دے مطابق جھکیندا رہے. ہن میں تینوں کہ ہور دے سامنے نہ جھکن دے سا، تیری ساری ضرورتاں میں خود پوئیاں. اج کوئی سر وچ پیڑ پے ونجے، پیٹ درد ہوے، معمولی بیماری ہوے، فلانے تویز کر دیتے، اس نو نظر لگ گئی ہے، اس واسطے یہ ہو گیا. بھائی سارا توکل کنے گیا، سارا بھروسہ ایمان اللہ کنے گیا. تھوڑی جی بیماری صحت بھی تو اسے دیتی آئی. 60 سالہ زندگی صحت نال گزری تے اگر 5 سال بیماری چ گزر گئی ہے تے 60 سال دی تے شکرانہ کوئی نہیں ادا کیتا. سمجھ آندی پئی یہ گل دی؟ 60 سال دی زندگی دی صحت دا شکرانہ کدے گیا جو دور دیہڑے بیماری لگی تے سا کہ فلانے تویز کر دیتے، فلانے جناب اے کر دیتا، فلانے جناب سارے واسطے بدخائی کیتی. نہیں جنہیں تینوں صحت اللہ نے بے شمار دیتی آئی تے بغیر کسی دے آنکھیں دیتی آئی، وہ صحت بھی تینوں یاد رہنی چاہیے، بیماری بھی تو اسے ذات تے بھروسہ رکھ. علاج سنت ہے، علاج کرنا چاہیے، اتحاد سبب ہے. علاج نال بعض اوقات فرق آندا ہے اور بعض اوقات نہیں آندا، لیکن بھروسہ توکل صرف اس ذات تے ہونا چاہیے. جس لیے بھروسہ توکل اس ذات تے ہوسی بات وہ کण نہیں لگنے دا. لجپال پریتا توڑ دینی جندی باں پھڑ دینو دی چھوڑ دینی. لجپال پریتا توڑ دینی جندی باں پھڑ دینو دی چھوڑ دینی. تے کائنات تچو اگر کوئی لجپالی کرنے چ پورا حق رکھ دے یا پورا حق ادا کرے دے تو رب ذوالجلال دی ذات ہے. رب ذوالجلال دی ذات ہے جڑی لجپالی کریندی ہے اپنے مخلوق دے نال، اور مخلوق اس دی ان زندگی گزارے جنہیں اس رب نو منظور ہے. بات خدا دی عزت دی قسم ہے، وہ رب کے تھائی کڑ نہیں لگن دیندا، وہ بندے دی بات کراں ڈھاون نہیں دیندا. توکل اور بھروسہ اور ایمان دی اتنی کاملیت انسان دی ہوئے تو بات اللہ تعالیٰ انسان نو ہر موقع تے ہر جگہ تے اللہ تعالیٰ انسان دی مدد فرمائے دے. احباب ذی وقار، میں اپنی آخری گل کر کے میں اپنی گفتگو نو ختم کرے سا کہ انسان جس اس دنیا تو ویندا ہے، خصوصاً بعض اوقات لوگوں دا سوال ہے، یہ گل ہوں تساں پلے بن گئے سو، لوگوں دا سوال ہے کہ یار جڑا والدین چو ماں باپ چو یا کوئی بزرگ فوت ہو گئے تو دے بنجن تو بعد اساں اس نال کیا کیا نیکیاں کر سکتے.
گل سمجھتے پے حدیث پاک کی کیڑی نیکی کر سکتے ہیں. توجہ کرائے اپنے والد باپ والدین فوت ہو ونجے انہوں تو بات ہوتا قبر چلے گئے واپسی تو ممکن ہی نہیں. انہوں نے نیکی دیا کیڑی کیڑی صورت حدیث پاک سنو. سب تو پہلی صورت ہے فرمایا الصلاۃ علیہم ماں امی بابا فوت تھی ونجے اس تے نماز پڑھنا اس دے نال نیکی. سبحان اللہ. نماز کیڑی نماز ہے جنازہ. اس دی نماز پڑھنی یعنی حد درجہ کوشش کرو کہ اس دی نماز تے پہنچو, اس دی جنازے سے پہنچو, شامل ہو, اس دی نماز پڑھو, اس دے اتے نماز پڑھو یعنی نماز جنازہ اس واسطے پڑھو. یہ سب تو پہلی اس دے نال نیکی ہے. والد دے رشتہ داراں واسطے بھی لیکن والد دے اور والدین دی یعنی دوہاں دی یا ہک دی وفات ہو ونجے تو اس دے نال نیکی دا سب تو بڑا ذریعہ ہے کہ اس دی نماز جنازہ. سبحان اللہ. اچھا اتنے میں ایک اور تھوڑا جا کال کریندا بندے بازوں کا علاقے دے میں ناراض ہی تھی وینن بھائی تساں اس طرح دی گلاں کریں دو لیکن چونکہ میں دین پڑھایا میں دین تہاڈے تک پہنچاونا ہے کہ اچھا بھی لگے کہ برا بھی لگ سکتا ہے لیکن حقیقت ہے کہ برا نہیں لگنا چاہیے کیونکہ گل قرآن دی ہے حدیث دی اور سارے دین دی ہے. اساں اج دے دور وچ نماز جنازہ شرکت نوں معمولی جہا کام سمجھینے. خیر یار جنازہ لیٹ ہے کوئی گل نہیں کل کلاں تے لگے ویسے گل سمجھائے ذرا کہ کوئی مسلمان بھرا فوت ہوئے ہے تو سب تو اول کوشش یہ کرو کہ اس دے نماز جنازہ شریک ہو. یعنی تاری ہر درجہ رشتہ داری ہے عزیز و عرائض و اقرباء ہیں یا وہ تمہارا رشتہ دار ہے سنگھی ہے بھرا ہے کوئی بھی ہے دوست احباب اور اس کی وفات کا تمہیں پتہ چل گیا اور تصا شریک ہونا چاہتے ہو تو اپنا تصا 100% کوشش کرو کہ جنازے شامل ہو. جی 10% بچ گئے نا اس دیگر دعا دے مواقع تلاش کر سکتے ہو جس ایک بڑا موقع کل خانی کا ہوتا ہے کہ یار میں اپنے مرحوم رشتہ دار دوست احباب واسطے شامل تھی سا تعزیت واسطے لیکن میں اس وقت دعا واسطے ویسا چلو دعا دا بڑا موقع کل خانی یا قرآن خانی کا ہوتا ہے میں اس کی کل خانی یا قرآن خانی شرکت کر گیا لیکن پرائرٹی ترجیح یہ ہوئے کہ میں یار جنازے شامل ہونا ہے. اسا مسلمانہ کیا کیتا جنازے دی خیر ہے یار کل کلا تے لگے ویسے جتنی تعداد ساری جنازے تے نہیں ہوندی اس تو ڈبل تعداد کلا چاہے گی. یہ میں کلا تو منع نہ کریں دا پیا مطلب تساں 22% سوچ کے نو کہ استاد کلا تو منع کریں دا پیا. میرے آخر دا مقصد ہے کہ مسلمان دے مرن تو بعد پہلا حق دوسرے مسلمان تے کہ اس دے جنازے شامل ہو. حدیث پاک دا ترجمہ ہے کہ جڑی ایک مسلمان دے حق المسلم علی المسلم ستن مسلم شریف کی حدیث ہے کہ ایک مسلمان دے دوسرے مسلمان تے 6 حق ہیں. انہیں 6 حق جو پہلا حق ہے کہ کوئی مسلمان بھرا فوت تھی تو اس دے جنازے شامل تھی. اس واسطے الصلاۃ علیہم سب تو پہلے والدین واسطے کیا کرو انہاں تے نماز جنازہ پڑھو. دوجا فرمایا الاستغفار لہم نماز جنازہ پڑھی گئی ہن بس مطلب ہے کہ بس لگا گیا تے منا مٹی تلے چلا گیا ہوں تو نہ کوئی فائدہ ہے نہ کوئی جناب اس واسطے پڑھے نہیں. الاستغفار لہم وہ زمین دے اندر تشریف لے گیا عالم برزخ اور برزخی حالات اور قبر کے اندر پہنچ گیا تامی تسا انج نہیں کرنا کہ چھوڑ دے انہیں بس فوت ہو گئے نہیں. الاستغفار لہم مسلسل اس واسطے دعائیں مغفرت کرنی ہے. اے والدین نال دوجی نے کی ہے پہلی نیکی اس تے جنازہ پڑھنا ہے دوجی نیکی اس واسطے مسلسل دعائیں مغفرت کرنی ہے اور تیجی نیکی فرمایا اکرام ضیف ما. سبحان اللہ حضور نے کتنا پیارا تے سونا دین سانو دتا. فرمایا جیڑا فوت تھی گیا نا تہاڈا ہائی تا وڈیرا تے اس دی سنگت ساتھ بھی تا ہائی اس دے یار بیلی تا ہن اس دی دوست احباب تے لوگ بھی تا ہن جڑے اس دے ہم جولی ہن ہم جماعت ہن ہم اثر ہن ہم عمر ہن جنہاں دے نال او اٹھدا بیٹھدا ہے. فرمایا جڑا وہ فوت تھی ونجے تے پچھلے انہاں دے سنگیاں نوں محسوس نہ تھی وے کہ ہن پوتر سارے نال اکھاں نہیں ملنا. فرمایا اکرام ضیف ما جڑے اس دے مہمان آویں اس دی عزت کرنا وی پیو دے نال مرن تو بعد بھی نیکی کرنا. یہ گلاں تو عام محفلاں وچ نہیں سنائی دینیاں لیکن سنو فرمایا اکرام ضیف ما پیو فوت تھی ونجے امی فوت تھی وینی امی دی سہیلیاں دے نال تعاون کرنا یا پیو دے سنگیاں دے نال تعاون کرنا اے پیو دی روح یا امی دے روح نو خوش کرن دے کو طرح دے جایو قبر چ پہنچی ہے گل ہے اساں اس دین نو نہ سمجھو جس دین اتنا اہتمام کیتا ہے کہ مرن تو بعد بھی پیو دے سنگیاں دا وقت بھی دین نے خیال رکھا. آدم یار اپٹومسٹک قسم دا دین ہے اے انتہا پسندیدہ دین ہے اسلام انتہا پسندیدہ درس دیندا ہے. میں کہ تساں کائنات دا کوئی دستور کوئی آئین کوئی کنسٹیٹیوشن گن کے آؤ یا اس دا مقابلہ کرے کہ مرن تو بعد بھی اس عزت کا خیال رکھا جائے. اس دے مقابلے کا کوئی دین نہیں کوئی دستور کوئی آئین نہیں صرف دین اسلام ایسا دین ہے جس مرن تو بعد بھی مرن والے دیا اس طرح آسمان تک پہنچا چھوڑی. چوتھی گل فرمایا صلۃ الرحم. صلۃ الرحم ہوندے رشتہ دار قریبی خونی
نسبی رشتہ دار فرمایا اگر پیو ماں فوت ہو ونجے تو اس دے جڑے نسبی رشتے نا انہاں دے نال قطع تعلقی نہیں کرنے، انہاں دے نال قطع تعلقی نہیں کرنی، بلکہ قریبی رشتہ داراں دے نال اور والد اور والدہ دے جڑے نسبی رشتے ہیں، جڑے خونی رشتے ہیں، انہاں دے نال صلہ رحمی کرنی ہے، بہت بڑا اجر ہے اس دا، بہت بڑا مقام ہے اس دا کہ حضور نے فرمایا اے بھی انہاں دے ثواب تے نیکی ملدی ہے کہ تساں اگر انہاں دے قریبی اور خونی رشتہ دے نال بعد وچ جوڑ کے رکھو۔ اور آخری گل فرمایا انفاذ عہدہما کہ جیڑا بندہ فوت تھیندا پیا اس اگر کوئی دنیا تے وعدہ کیتا ہے یا کوئی وصیت کیتی ہے اس دی وعدہ اور وصیت نو پورا کرنا بھی اس واسطے ثواب دے کہما ہے۔ مثلا ہوں جنہیں میری زندگی دے اندر مرحوم سردار خان میں بھی انہوں نے زبان چ سنا تے دیگر تو بھی پتہ ہے کہ وہ ماشاءاللہ ایک اللہ دا گھر اور مسجد بناون دی نیت رکھے میں تے انشاءاللہ اساں کوشش کرے سوں کہ اساں انہاں دی اس عہد نو اس وعدے نو انشاءاللہ پورا کرے سوں تاکہ قیامت تک جنہ تک وہ جڑا قبر چ اٹھی سی تو اس دی نیکیاں دے پہاڑ لکھے پے یہ گل ہے اصل کہ بندہ وہدا پیا ہوئے کہ پیچھو جناب نیکیاں دے پہاڑ ہوئے کس صورت وہ جڑا چنگی کر گیا ہے وہ آکھ گیا ہے کہ میری زمین تے اللہ دا گھر بن سی اور اس واسطے بنیاداں دی تقریباً مطلب نشاندہی تھئی پئی ہے انشاءاللہ جس لے وہ جڑا قبر چ اٹھی سی تا اللہ دا گھر جتھے لوگ نمازاں پڑھ سن اس واسطے وہ نامہ اعمال بھریندا کھڑا ہو۔ انفاذ عہد مادا ہک ہے مطلب ہے دوجا مطلب ہے کہ اگر اس کوئی وصیت کیتی ہے اولاد تو اس وصیت نو ہی پورا کرنا ہے۔ یہ لوگ انہاں چیزاں بہت گھٹ سمجھدے ہیں۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ اس کار خیر دے صدقے نال مرحوم دی اللہ تعالیٰ کروٹ اس کو جنت الفردوس اندر اعلی مقام عطا فرماوے۔ وما علیہ الا البلاغ المبین۔